کٹورے اے سرما تگادائے مازار دے ڈورے جنہوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اکھاں کھولیاں نے فرمایا مرتضی تینوں کیڑی شے نے روایا عرض کردے نے مازاگ دے کاجل والیا و دوہا دے چہرے والیا و لیل دیاں زلفاں والیا آمین دے کھللا والیا علم نشرہ دے سینے والے ید اللہ والے کورے کورے ہتھاں والے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رون کی وجہ ہے باقی سارے پیر بھائیاں عصر دی نماز ادا کر لئیے تواڈے آرام دی وجہ نال میں عصر دی نماز ادا نہیں کر سکیا سونیا تواڈے وال بھی وینا وا پیا تے سورج وال بھی وینا وا پیا جدوں تواڈے وال وینا وا تسی تے موجود ہو جدوں سورج وال وینا سورج ڈوب گیا ہے اس حدیث دی راویہ حضرت سیدہ اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا نے فرمایا نے میں اپنی اکھی اس موقع تے بیٹھ کے سورج ڈوبدا ویکھیا ہے فرمایا نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی فیصلہ تو کر عمل میں کر دینا وا قضا پڑھنی یا کہ ادا پڑھنی فیصلہ تم کر لے قضا پڑھنیا کہ ادا پڑھنیا مولا مرتضی رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے مازاگ دے کاجل والیا لج پالا دے ہوندیا انہیں گل قضا والی چنگی نہیں لگدی سونیا میں تے ادا ہی پڑھنی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم مختار نبی نے اختیار والے رسول نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دعا واسطے ہاتھ اٹھائے نے اللہ دی بارگاہ چرچ کر دے اللہم انکا علیین فی طاعتک و طاعت رسولک فردد علیہ الشمس یا اللہ علی تیری اطاعت کرتا سی پیا تیرے رسول دی اطاعت کرتا سی پیا میرے مولا علی واسطے سورج واپس لٹا دے اجے دعا کر کے ہاتھ منہ تے نہیں پھیرے اسماء بنت امیس فرمایا نے جنہ اکھاں نال میں سورج ڈوبدا ویکھیا ہے انہاں اکھاں نال ڈیگر تے واپس آوندا ویکھیا اچھی بولو جنہ اکھاں نال میں سورج ڈوبدا ویکھیا سی انہاں نال ہی ڈیگر تے واپس آوندا